آئیاں جی آئیاں، تہاڈے ولے وی آئیاں۔ اوئے، کی ہویا تیرے ہتھ تے؟ جی، میں ٹرا آندا تے ٹڈا آیا تے انگل نکل گئی۔ انگل نکل گئی تیری؟ ہاں جی۔ تے ہتھ تیرا نہیں کم کردا؟ ہن مینوں تے نہیں بندہ چاہیدا اک ہتھ والا۔ تیرا تاں ہتھ نکل گیا اک، اک رہ گیا پچھاں۔ جدھر تینوں گھلاں گا، چاہواں ڈلھ جانیاں نیں، کپ ٹٹ جانے نیں۔ ددھ ایڈا مہنگا، پتی ایڈی مہنگی، چینی ایڈی مہنگی، میرا تاں نقصان ہی ہے فیر۔ توں میاں کوئی ہور بلا بنا، میرے کول مڑ کوئی نہیں تھاں۔ اک ہتھ والا بندہ مینوں نہیں چاہیدا۔ جی، میں اک ہتھ نال لے جاؤں گا۔ نہیں، اک ہتھ نال چاہواں نہیں جاندیاں۔ توں جا کدھرے ہور، آودا نواں بلا بنا، جنوں اک ہتھ والا بندہ چاہیدا، اوہدے کول چلا جا۔ مینوں تاں دو ہتھاں والا بندہ چاہیدا، ایکٹیو بندہ کوئی۔ چل چھٹی کر۔ آ پانی دیوے۔ جا اتھوں، پی گلاس خراب کرسیں۔ چل اتھوں جا۔ آ لے، آ لے، لے، آ لے، لے پانی۔ باؤ، کیلا لیا دے۔ باؤ، کیلا لیا دے۔ ہن ابے نوں گھرے جا کے کی کہواں کہ مالک نے مینوں نوکری چوں کڈھ دتا۔ اتوں گھرے راشن کونی۔ بھین بھرا میرے صبح دے بھکھے نیں۔ تنخواہ اوہ ہے جیہڑی پہلے لے کے تے ابے دے دوائی تے لا دتی۔ ہن گھر کیہڑے منہ نال جاواں؟ اوہ نکا ہے تے اوہنے صبح دی روٹی نہیں کھادی۔ ایہہ غریب دا بچہ ہوش سنبھالدا ہے تے اوہدے موڈھیاں تے بھار ہو جاندا ہے۔ اوہ نوکریاں کرن لگ جاندا ہے، ہوٹلاں تے لگ جاندا ہے، دھکے کھاندا ہے۔ امیراں دے بچے نیں جیہڑے کہ گڈیاں تے چڑھے پھردے نیں، تے سانوں آ دھکے کھانے پیندے نیں۔ غریب دے بچے دی تے قسمت چ ایہہ لکھیا، دھکے کھانا۔ واہ میرے مالکا، پتہ نہیں ہن بال دے سٹ لگی اے، اوندا کی حال ہوسی، دھکے کھاندا پھردا ہوسی میرے پچھے۔ اوئے۔ ایں کیویں پتر ضیاء، چھیتی آ گئے؟ ابا، ہن تینوں میں کی دساں؟ کی ہویا؟ مالک نے نوکری چوں کڈھ دتا۔ کی آہندا اے اوہ؟ کہندا تیرے ڈیلی دے بہانے ہوندے نیں، اج تیری انگل نکل گئی اے، چینی میری بڑی مہنگی اے، پتی بڑی مہنگی اے، توں چاہ ڈولیں گا، توں میرے کپ توڑیں گا۔ اوئے ہوئے۔ ایہہ دنیا کیہو جیہی اے ابا؟ اونجے تاں مسجداں چ بہہ کے، دکاناں چ بہہ کے، ہوٹلاں چ بہہ کے بڑیاں گلاں ماردے نیں بھئی آپاں نوں ایہہ ہونا چاہیدا اے، آپاں نوں دین دے پچھے چلنا چاہیدا اے۔ ہن میں گیاں تے میرے مگروں کوئی تینوں پچھن آیا اے؟ کسے نے ایہہ گل کیتی اے کہ ساڈے گوانڈھی بھکھے بیٹھے نیں، پیاسے بیٹھے نیں؟ بس میرا پتر چپ کر۔ ایہہ جیہڑے دنیادار نیں نا، ایہہ جیہڑے ماضی دے یزید تے فرعون نیں، ایہہ صرف اوہناں دے قصے بیان کر سکدے نیں۔ ایہناں نوں ہن دے یزید تے فرعون نظر نہیں آندے۔ ایہہ باہرلے یزید تے فرعون دا ناں لے سکدے نیں، لیکن جیہڑے یزید تے فرعون ایہناں دے اندر نیں نا، اوہناں نوں ایہہ مار نہیں سکدے۔ میرا پتر، توں دنیا نوں شکوہ نہ دے، بس توں رب تے یقین رکھ، رب تے یقین رکھ، اللہ سب خیر کرے گا، اللہ تیرے نال ہے۔ مڑ ابا، میں ہن کوئی روٹی پانی دا کرنا، اوہ وچارا بھکھا ہے۔ میں مڑ ہن آنڈھ گوانڈھ چ نہیں جانا، کدھرے اگاں پچھاں جانا۔ ایہناں نوں نگے نہیں آؤندا تے مڑ اپنا جاون دا کی فائدہ؟ واہ میرے مالکا، اس غریب دے بچے نے دنیا تے آ تے کی ویکھیا؟ دھکے کھادے تے صبر دے گھٹ پیتے۔ میرے مالکا، ہوش سنبھالی اے تے موڈھیاں تے ذمہ داریاں پے گئیاں نیں تے ساری عمر ایہہ بھار چک چک کے ایہدی ڈھوئی نیوں جاوے گی میرے مالکا۔ جیہڑے ہسن کھیڈن دے دن سن، اوہ دھکیاں چ لنگھ جان گے تے جھوریاں چ لنگھ جان گے۔ واہ میرے مالکا، پر تیرا ہر حال چ مالکا شکر ادا کرنا چاہیدا اے تے اسی تیرا شکر ادا کراں گے۔ پر مالکا، جیہڑے ساڈے حق تے ڈاکا ماردے پئے نیں، توں ایہناں نوں وی ہدایت دے میرے مالکا، ایہناں نوں وی ہدایت دے، ایہناں نوں وی ہدایت دے۔ پاپا، بھکھ لگی، روٹی کھانے کس لے؟ روٹی کس لے پکے گی؟ بس تیرا بھرا لین گیا بیٹے، بس بس گیا ہویا، لے آندا۔ توں کھیڈ جا، کھیڈ۔ اوئے ہن کون آ گیا خبرے؟ کیویں کاکا؟ جی مینوں کوئی قرضہ دے دیو، میرے بھین بھائی بھکھے نیں، اک ٹائم دا اسی راشن لے لئیے۔ چل۔ جی تسی مینوں غلط سمجھ لیا، میں منگن والا نہیں۔ مینوں تسی اک واری پیسے دے دیو ادھار، بعد چ مینوں جدوں نوکری لبھ گئی میں تہانوں واپس دے دیواں گا۔ میرے بھین بھائی بھکھے نیں، اک واری تسی مینوں اک ٹائم دا راشن دے پیسے دیو چا۔ میرا پتر، ایہہ لینے نیں تے ایہہ لے۔ تسی ایہہ منگن والا وکھرا کم شروع کیتا ہویا ہیگا نیں، تسی منگن والے لگدے نہیں، پتہ نہیں تہانوں کنہاں نے اس منگن والے کم تے لا دتا ہیگا۔ تسی ایہہ کم پھڑی پھردے نیں منگن والا، ناں بنائی پھردے نیں، اسی بھکھے آں تے غریب ہیگے آں۔ ایہہ لینے نیں تے لے، نہیں تے کم کر آودا وی بھج۔ چنگا تماشا بنایا تسی۔ اوہ، بال معصوم روندا پھردا اے۔ ضیاء ہالی نہیں آیا، چلو ساڈی تاں خیر اے، پر بال بھکھے نوں کیویں ویکھیے؟ ہائیں کیویں ضیاء، خالی ہتھ آیا ایں؟ کوئی بندہ نہیں لبھیا؟ ابا، بندے تاں بڑے لبھے نیں، پر کوئی رب دا بندہ نہیں لبھیا۔ جے اگر کوئی رب دا بندہ ملیا آ، تاں ہی رب دے بندیاں دا خیال کریا آ۔ ابا، اوہ چھوٹا کتھے؟ او پتر، اوہنوں ویکھ ایتھے کدھرے روندا پھردا، اوہنوں کوئی پانی پونی پوا۔ اوہنوں جا ویکھ کدھرے۔ اینے بندے تے رب دا بندہ کوئی نہیں۔ بندہ ہونا سوکھا ہے، پر رب دا بندہ بننا بڑا اوکھا ہے، بڑا اوکھا ہے۔